رسولا پہلے آسمان دے اتے جڑا بینر لگا ہے اتے امام الانبیاء کریم آقا علیہ السلام دی نعت لکھی ہوئی ہے مدینے دے تاجدار امام الانبیاء دی قرآنی آیت دے مطابق نعت لکھی ہوئی ہے قرآنی آیت لکھی ہے ادھر جناب آدم علیہ السلام نال ملاقات ہوئی فرشتے جناب والا مرحبا مرحبا یا مصطفیٰ کہہ رہے نے یہ آسمان والیاں نو جدو زیارت ہو گئی تے آسمانہ والے بھی یہی کہندے ہونگے جناب آدم علیہ السلام نے بھی جناب جس ویلے تکیا ہونا امام الانبیاء نو تے یہی آکھیا ہونا ویکھو کڈا سونا ماہی ویکھو کڈا سونا ہاں ویکھو کڈا سونا کڈا سونا ویکھو کڈا سونا ماہی اے نالے لاڑا جنتاں دا نالے عرشاں دا ہی نالے لاڑا جنتاں دا نالے عرشاں دا عرشاں دا نالے لاڑا جنتاں دا نالے عرشاں دا امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی نے جڑے لے زیارت کروائی ملاقات ہوئی جناب آدم علیہ السلام دے نال ادھر آدم علیہ السلام موجود نے ادھر میرے نبی امام الانبیاء نماز پڑھائیے آدم علیہ السلام مسجد اقصی چ نے سرکار دی سواری چلیے میرے نبی بعد چ پہنچے نے آدم علیہ السلام پہلا استقبال واسطے ٹر گئے استقبال واسطے پہلا ٹر گئے نے کیوں اس واسطے استقبال واسطے پہلا ہی جایا جاندا ہے نبی براق تے گئے نے آدم نبوت دی رفتار تے ٹر گئے نبی کریم امام الانبیاء براق تے گئے جناب آدم علیہ السلام نبوت دی رفتار نال گئے نے پتہ چلیا براق دی رفتار میرے نبی نے اپنی سواری دی شان آپ بیان کی تھی فرمایا لوگو جتھے براق دی نگاہ جاندی سی اوتھے پہلا قدم ٹکدا سی وہ اینیاں رفتاراں دا مالک براق میرے نبی سوار نے میرے آقا بعد وچ پہلے آسمان تے پہنچے نے آدم علیہ السلام پہلے ایک راز سی دوجی بات سی ایک راز بھی سی رب وکھاؤنا چاہتا سی دنیا والیاں نو اے او نبی ہے صرف دنیا والیاں دا نبی نہیں میرا نبی نبیاں دا بھی نبی بن کے آیا ہے میرا نبی نبیاں دا بھی نبی بن کے آیا ہے جڑے ویلے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دی سواری ہن پہلا آسمان جدی مسافت جڑی راہ نوری 500 سال دی راہ ہے پھر دی مٹائی 500 سال دی او مسلمان بھائیو پھر امام الانبیاء کریم آقا علیہ السلام جڑے لے دوسرے آسمان دا میرے نبی نے سفر شروع کیتا ہے براق لے کے امام الانبیاء نو جا رہے ہیں جبریل نال بیا جاندا ہے کیوں نالے اس واسطے جبریل غلامی دے فرائض انجام دے رہے جبریل غلامی دے فرائض انجام دے رہے نے جبریل میرے آقا دے نال دوجا آسمان دروازہ کھٹکیا دروازہ کھٹکھٹایا پوچھیا کون آکھیا جی جبریل تواڈے نال کون ہے آکھیا ختم نبوت دا بادشاہ نال ختم نبوت دا بادشاہ نال دروازہ کھلیا اے دوجا آسمان جدا نام ہے از قالون اللہ نے سفید مرمر دا بنایا ہے
تے میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا جدو دوسرے آسمان تے میری سواری پہنچی تے میں کی ویکھنا وا حضرت عیسیٰ علیہ السلام موجود نے. حضرت عیسیٰ علیہ السلام دوسرے آسمان تے موجود نے اور جناب یحییٰ علیہ السلام موجود نے. جڑے ویلے دونوں نبیاں نال ملاقات ہوئی سلام کیتا جواب ملیا ساری مخلوق جڑی آسمانی مخلوق ہے امام الانبیاء دا استقبال کر رہے نے. نبی بھی خدا دے بول کے کہندے نے یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے مگر یوں تو سارے نبی محترم یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور کیا سما ہوئے گا جناب عیسیٰ علیہ السلام جناب یحییٰ علیہ السلام دجے آسمان تے تیرے تے میرے نبی نو آدھے ہونے سرور انبیاء تیری کیا بات ہے تیری کیا بات ہے سرور انبیاء تیری ہے والی دو جہاں ایک تیری ذات ہے والی دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے یا حبیب تیری کیا بات ہے تیری کیا بات ہے یا حبیب خدا تیری کیا. امام الانبیاء دجے آسمان تے موجود نے آسمانہ دی مخلوق نو میرے نبی دا دیدار ہویا زیارت ہوئی. میرے مصطفیٰ ہن دجے آسمان تو چلے تیسرا آسمان ہر آسمان دی راہ نوری 500 سال او دی موٹائی 500 سال میرے مصطفیٰ تیجے آسمان تے گئے. کریم آقا امام الانبیاء تیسرے آسمان جڑے ویلے تیسرے آسمان دا دروازہ جبریل امین نے کھٹکھٹایا. اس آسمان دا نام ہے قیدوم. اے لوہے دا بنیا امام سیوطی رحمت اللہ علیہ نقل کر دے پڑھ کے ویکھو تفسیر در منصور امام سیوطی رحمت اللہ علیہ نقل کر دے نے قیدوم نام ہے تیسرے آسمان دا جڑا سارے دا سارا رب العالمین نے لوہے دا بنایا وے تے کی ویکھیا اللہ اکبر. دجے آسمان تے جڑی آیت لکھی میں عرض کر جاواں دجے آسمان تے میرے مصطفیٰ جان رحمت نے ویکھیا ادھر بینر لگا ہویا وے اس بینر تے لکھیا وما ارسلناک الا رحمت للعالمین. تیسرے آسمان تے امام الانبیاء دی سواری دروازہ کھٹ گیا پوچھیا کون آ کیا جبریل نال کون ہے آکھیا نال عرشاں دا راہی مدینے دا تاجدار ہے. نال نبی مصطفیٰ جان رحمت نے دروازہ کھلیا لوہے دا آسمان اللہ نے بنایا ہے. تیسرا آسمان تے جس ویلے سرکار تشریف لے گیا آسمان تے تیجے آسمان تے نبی پاک تشریف لے گئے تے رسول خدا امام الانبیاء دی ملاقات جناب یوسف علیہ السلام نال ہوئی. یوسف علیہ السلام بڑے سونے نبی
بڑے سونے نبی، او نبی جنہ دے حسن ول ویکھ کے مصر دیاں بیبیاں اپنے ہاتھ کٹ لے، او نبی پر وہ آندے نے اے نبی تو تے ساریاں تو سون، وہ آندے نے اللہ اکبر۔ یوسف علیہ السلام نے جدو حسن مصطفیٰ نو ویکھیا ہونا ہے تے یہی آکھیا ہونا ہے وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب آؤ مسلمان بھائیو، امام الانبیاء مازاق دے کاجل والا نبی تیسرے آسمان تے وے تے تیجے آسمان تے لکھے آئے بینر لگا لکھے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا، جڑے لے تیسرا آسمان زیارت میرے مصطفیٰ دی آسمانی مخلوق نے کی تھی، اللہ اللہ قربان جاواں میرے نبی چوتھے آسمان وال سرکار دی سواری چوتھے آسمان وال، جڑے چوتھے آسمان تے مصطفیٰ جان رحمت دی سواری، ادھر دروازہ کھٹکایا جبریل امین نے چوتھا آسمان جدا نام معونائے تانبے دا رب نے بنایا ہے۔ چوتھا آسمان کدا بنیا؟ تانبے دا رب نے بنایا، تے میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء جڑے لے گئے تے کی ویکھیا جناب ادریس علیہ السلام اٹھ کے مصطفیٰ دا استقبال پہ کر دینے، اٹھ کے استقبال کیتا، چوتھے آسمان دے فرشتے جڑے نے وہ بھی جھوم جھوم کے امام الانبیاء کریم آقا علیہ السلام نو مرحبا کہہ رہے نے، تے یہی کہندے انہیں نے مرحبا مرحبا آ گئے مصطفیٰ مرحبا، مصطفیٰ مرحبا مرحبا آ گئے۔ جدو امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی جڑے ویلے تیرے تے میرے آقا چوتھے آسمان تے جناب حضرت ادریس علیہ السلام نال ملاقات ہوئی تے سامنے ویکھیا بینر لگا ہویا وے، تے سامنے بینر لگا ہویا تے کی لکھیا ہویا ہے اللہ اللہ قربان جاواں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین۔ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے ویکھیا لکھیا ہے بالمؤمنین رعوف الرحیم، سرکار نے ویکھیا میرے نبی دیاں شانہ جو رب نے قرآن وچ بیان فرمائیاں نے او لکھیا نظر آیا۔ سرکار دی سواری جدو چوتھے آسمان والیاں نے زیارت کر لئی دیدار کر لیا، جناب ادریس علیہ السلام نال ملاقات ہو گئی، ان سرکار دی سواری اگے چلی، پنجواں آسمان آ گیا، دروازہ کٹکھٹایا تے پنجواں آسمان جدا نام ہے دقنا، رب العالمین نے سونے دا آسمان بنایا ہے۔ پنجواں آسمان کدا بنایا رب نے؟ سارے دا سارا آسمان اللہ نے سونے دا بنایا ہے۔ جے سنیاریاں نو پتہ لگ جائے تے رتی بھی نہ چھڈن، سارا ہی سونے دا بنایا اللہ نے آسمان،
تے جڑے ویلے نبی مصطفیٰ جان رحمت تشریف لے گئے کی ویکھیا جناب ہارون علیہ السلام موجود نے، ہارون نبی موجود نے۔ ملاقات ہوئی، سلام جواب، میرے آقا امام الانبیاء علیہ السلام دیاں عظمتاں وچ انہاں بھی ترانے پڑھے، جناب ہارون علیہ السلام نے بھی ترانے پڑھے، آکھیا سونیا تیریاں عظمتاں نو لکھاں سلام، پہلا زیارت مسجد اقصی وچ کرائی جے، پھر زیارت پنجویں آسمان تے کرا چھڈی جے۔ سونیا تیریاں عظمتاں نو لکھاں سلام، اللہ اکبر۔ ہن پنجویں آسمان تو میرے مصطفیٰ دی سواری چلی، چھواں آسمان آ گیا، چھویں آسمان دا نام ہے دکنا، اللہ اکبر اللہ۔ پنجواں آسمان رب العالمین نے جناب ہارون نبی جتھے موجود نے، سارے دا سارا چاندی دا آسمان، تے چھویں آسمان تے جناب حضرت موسیٰ علیہ السلام موجود نے، جڑا سارے دا سارا رب العالمین نے سونے دا بنایا آسمان۔ جناب موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی، موسیٰ نبی دے نال ملاقات ہوئی، اے دا نام جناب والا دکنا ہے، اور پنجویں آسمان دا نام ہے ریکا، چاندی دا بنیا ہے۔ چھواں آسمان جدا نام میں دکنا، سونے دا بنیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہو گئی، موسیٰ نبی کریم امام الانبیاء جس لئے سلام و جواب ہویا، گل بات ہوئی۔ موسیٰ علیہ السلام میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء دی عظمت دے وچ، عظمت مصطفیٰ دے وچ، شان مصطفیٰ دے وچ، اللہ اکبر اللہ، شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیان کر رہے نے۔ اور اتھے بھی اللہ دا قرآن لکھیا ہویا وے، موسیٰ نبی کی ویکھ دے نے، ادھر جناب موسیٰ علیہ السلام چھویں آسمان تے نے، سامنے لکھے آئے ایت لکھی ہوئی ہے، بینر آویزائیں کی لکھے آئے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ جڑے لے امام الانبیاء کریم آقا علیہ السلام دیاں شانہ، واہ محبوبہ تیریاں عظمتاں نو لکھاں سلام۔ فرش والے بھی تیریاں شانہ بیان کر دینے، عرش والے بھی تیریاں شانہ بیان۔ نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء ستویں آسمان تے سرکار دی سواری، دروازہ کٹکٹایا، فرشتے پوچھیا کون؟ آکھیا جبریل آن۔ نال کون ہے؟ آکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دروازہ کھلیا، ستویں آسمان دا نام عریبہ، سرخ یاقوت دا اللہ نے بنایا۔ جناب ابراہیم علیہ السلام تکیے نال ٹیک لا کے بیٹھے ہوئے نے۔ امام الانبیاء علیہ السلام جڑے لے آسمان تے قدم رکھیا، حضرت ابراہیم علیہ السلام میرے نبی دا استقبال کرن لگ پے، استقبال کیتا، سلام جواب۔ میرے نبی کریم امام الانبیاء نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام سرکار نو عرض کر دینے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا اپنی امت نو آکھیا جے جنت دی زمین بڑی زرخیز ہے، ذرا پودے واوا سارے لالے ہو جے۔ یا ابراہیم علیہ السلام جنت تے زمین بڑی زرخیز تے میرے امتی پودے لون کیویں لون گے؟ فرمایا جڑا سبحان اللہ آکھے گا اللہ ایک درخت دے نا دا جنت وچ لا دے وے۔ یہ جناب ابراہیم علیہ السلام نے معراج دی رات ستویں آسمان تے اس امت نو اینا عظیم بچت عطا کیتا کہ فرمایا اپنی امت نو اے پیغام دے دیا جے جڑا ایک وری سبحان اللہ آکھے گا اللہ دے نا دا جنت چ بوٹا لا دے وے گا۔ ایسا پودا ایسا پودا ایسا پودا کہ او دی چھان دے تھلے عربی نسل دا کوڑا 500 سال دوڑ دا روے او دی چھان نہیں مکنی۔ ایک
کوئی 5 مرلے والی جنت نہیں یا دنیا دے جڑی بنائی ہے لوکاں وہ نہیں، یہ جنت محمد دے رب نے جڑی بنائی وہ دے وچ لگنا ہے، جدا مالک اللہ نے مصطفیٰ کریم امام الانبیاء نو بنایا ہے۔ 7واں آسمان سرخ یاقوت دا اللہ نے بنایا، جناب ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی، ہن اگے آ گیا بیت المعمور، فرشتیاں دا کعبہ۔ جبریل امین نے ہاتھ پڑھیا، یا رسول اللہ کملی والیا نبیاں نو نماز پڑھا کے آئے ہو، امام الانبیاء دا تانوں اللہ نے لقب عطا کر دیتا ہے، مدینے دے الاڑیا درا آ جڑی مسیتے میں امام ہاں ایتھے بھی کملی والیا قدم رکھو نا تے سانوں بھی نماز پڑھا جاؤ۔ فرشتیاں نو امامت میرے مصطفیٰ جان رحمت نبی نے کی تھی، اتھے بھی نماز پڑھائی، سارے فرشتے سرکار دا استقبال کر رہے ہیں۔ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء اگے چلے سدرۃ المنتہا، سدرۃ المنتہا گیا، جڑے لے سدرۃ المنتہا جبریل دا ڈیرا آیا، جدو جبریل امین دا ڈیرا آیا ہن امام الانبیاء کریم آقا علیہ الصلوۃ والسلام، جبریل امین نو سرکار نے فرمایا چل جبریل اگے، جبریل نے ہاتھ بننے پہلے سرکار نے فرمایا جبریل جی آقا، فرمایا اج مینوں اصلی صورت وہاب نہیں، یا رسول اللہ جو حکم ہوئے صلی اللہ علیہ وسلم۔ جبریل نے اپنے 600 پر کھولے، 600 پر کھولے تو جناب نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے جبریل امین نو اصلی حالت وچ ویکھیا، اصلی حالت دی اندر ویکھیا تے جبریل امین یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن اپنا آپ بھی وکھاؤ نا۔ سرکار نے فرمایا جڑے نور دے پردے حائل نے نا جی انہاں چو ایک بھی اٹھ جائے، اللہ اکبر، جبریل تیریاں اکھاں نہیں جڑیاں تک لین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اجے بھی لوگ کی آندے نے بشر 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 ساڑھے ارگائی ہے، معاذ اللہ نعوذ باللہ نکلے کفر کفر نباشر۔ اے جبریل اس عظیم فرشتے دا نام ہے جنہوں سارے فرشتیاں دا رب نے رسول بنایا ہے، جڑا سارے نوری فرشتیاں دا رسول ہے، آپ بھی نوری ہے، جبریل نوری ہے، تو میں آنا جی آنا بشر نبی تو پھر جبریل اگاں کیوں نہیں گئے؟ جبریل تے نوری ہے نا، جبریل اگے کیوں نہیں؟ سرکار نے فرمایا چل جبریل اگے، آکیا سونے 600 پر نے، ایک وال دے برابر بھی میں اگے ٹر گیا نا تے رب دے انوار و تجلیات میں نو جلا کے پرانو راہ کر دینگے، سونا میں اگے نہیں جا سکتا، مدینے دے الاڑیا میں اگے نہیں جا سکتا۔ میرے نبی مصطفیٰ امام الانبیاء فرمایا چل جبریل اگے، سدرا اتے جبریل نے عرض کی تھی، سدرا اتے جبریل نے عرض کی تھی، جائیے صاحب آپ ضرور اگے، ایتھو تیک غلام دی حد آہی، نہیں سی ایتھو تک ایتھو تیک غلام دی حد آہی، نہیں جے اساں دا جانا مت برور اگے، نبی آکھے راہ وچ چھڈ جانا،
نہیں سی دوستاں وچ دستور اگے وہی آکھیا او شولا ساڑ دائے جس نور نے ساڑیا تور اگے اللہ اکبر سرکار نے فرمایا چل جبریل سونا ایک وال دے برابر بھی اگے جاواں تے پر جل کے راکھ ہو جانے امام الانبیاء علیہ السلام نے فرمایا جبریل او ویلا یاد کر اللہ اکبر ایک بار جدو جناب ابراہیم علیہ السلام نو چیخا دے حوالے کیتا نا نمرود لائن نے تے جبریل امین گئے تے آکھیا یا ابراہیم فرمایا ہاں جبریل آکھیا سونا جے کوئی پیغام ہے نا مینو دسو میں اوتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکتا تے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا جبریل تو میرے دادے ابراہیم نبی نو آکھیا سی میں اوتھے جا سکنا جتھے بولو جتھے جبریل کوئی آرزو ہے ہی تے دس میں اوتھے چلے آواں جتھے تو بھی نہیں جا سکتا جبریل توڑ دا ساتھی بن موڑ دا نا ایتھے عاشقاں آکھیا ہے کاش کتے نبی نال صدیق ہوندا آئے ہائے کاش کتے صدیق اکبر نال ہوندے جل کے راکھ ہو جاندے پر مصطفیٰ دا ساتھ نہ چھڑ دے چل جبریل تے جبریل نے پھر یا کہ سدرا اتے جبریل نے عرض کی تھی جائیے صاحب آپ ضرور اگے ایتھو تیک غلام دی حد آہی نہیں جے اساں دا جانا مت برور اگے نبی آکھیا راہ وچ چھڈ جانا نہیں سی دوستاں وچ دستور اگے وہی آکھیا او شولا ساڑ دائے جس نور نے ساڑیا تور اگے آکھیا جن نے تور جلا دیتا سی نا او شولا ساڑ دے گا راکھ کر دے گا اے پر جل جان گے سونیا میرے آقا فرمایا جبریل میں اوتھے چلے ہاں جتھے تو بھی تو کیا سی میں اوتھے جا رہے ہیں جتھے کوئی نہیں جا سکتا اج رب دا ماہی ختم نبوت دا تاجدار اوتھے جا رہے ہیں جتھے تو بھی نہیں جا سکتا دس کوئی آرزو ہے جبریل آندے نے یا رسول اللہ ایک آرزو ہے وے ایک تمنا ہے وے کملی والے کریم آقا فرمایا بول آکھیا سونیا رب نو آکھیا جے جدوں سونیا تیرے امتی پل سرات تو لنگن کتھوں لنگن پل سرات تو لنگن تیرے امتی تیرے وفادار غلام پل سرات تو لنگن کملی والیا رب میں نو حکم دے وے میں اپنے نوری پر وشالم آئے میں اپنے نوری پر وشالم پل سرات اتے سونیا تینا سینیاں وچ تیرا عشق ٹھاٹھا مار دائے تیری غلامی دا دیوا جنہ دلاں وچ بل دائے جڑے تیرے وفادار غلام تیری ختم نبوت دے مر مٹن والے تیری ختم نبوت دی تحفظ کرن والے تیری ختم نبوت نو دلوں جانوں منن والے کملی والے جڑے ویلے او لنگن لگن اللہ میں نو حکم دے وے میں پل سرحد تے اپنے نوری پر وشالم تے پھر میرے پران دے اتوں لنگن ادھر سیدی اعلیٰ حضرت امام اہل سنت عشق دا امام غیرت
منداں دے امام دی روح اس مقام تے وجد کر رہی سی. ویکھیا منظر تو سیدی اعلی حضرت امام اہل سنت کو نعرے آ گیا. آپ نے جس ویلے ویکھیا ادھر کون ہے؟ جبریل امین. ادھر جبریل فرشتیاں دا استاد سردار نوریاں دا سردار جبریل امین دی بھی عزت و تعظیم و توقیر. تو سیدی اعلی حضرت میرے تے تیرے امام غیرت منداں دے امام اعلی حضرت امام اہل سنت آپ نے سوچیا ہن جبریل پر وشائے تے ساڈے ورگے انہاں تو لنگن. ادھر سوچیا آرزو جبریل دی بھی ہے وے. تو سیدی اعلی حضرت امام اہل سنت فرماتے نے آپ فرماتے نے پل سے گزارو آقا اللہ حضرت فرماتے نے ساڑھے پیر اس قابل نہیں کہ جبریل دے پران تے آن پر سونے جبریل دی بھی آرزو ہے تو یا رسول اللہ جبریل دی آرزو بھی پوری ہو جائے ساڑھے پیر بھی جبریل دے پران تے نہ لگن. یہ سیدی اعلیٰ حضرت امام اہل سنت کیویں ہوئے گا؟ فرمایا پل سے گزارو آقا پل سے گزارو آقا راہ گزر کو خبر نہ ہو پل سے گزارو آقا راہ گزر کو خبر نہ ہو جبریل پر بشائے پر کو خبر نہ ہو. یا رسول اللہ جبریل دے پر وچھرے ہون جبریل نو بھی پتہ نہ لگے ختم نبوت دے ترانے پڑھن والا کیویں لنگے آئے. جبریل پر بچھائے پر کو خبر بولو جبریل پر بچھائے پر کو خبر. تے پہلے کیا کیا سونے یا رسول اللہ کملی والیا تیری شان ہے پل سے گزارو آقا پل سے گزارو آقا. یہ دی مثال ہے نہیں سمجھ لو میرے کم علمی ناقص ذہن دے مطابق جدو کوئی وڈا بندہ کوئی کھالا کوئی ایسی جگہ کراس کرن لگے لنگن لگے اتے لنگ جاندہ ہے نال ہوئے نا چھوٹا جا بال انہوں انج کندیاں تو پھڑ کے تے پھر پار کراندہ ہے کندے پھڑ کے پھر پار کرایا جاندہ ہے انہوں پتہ بھی نہیں لگدا تے پار بھی ہو جاندہ ہے پیر بھی نہیں لگ دے تے پار بھی ہو جاندہ ہے. سیدی اعلیٰ حضرت امام اہل سنت نے خوب نقشہ بیان کیتا کیا پل سے گزارو آقا. سونے جے تسی گزارو گے نا تے کم دوواں گھراں دا ہی بن جائے گا نہ جبریل دے پیراں تے ساڈے پر آن گے تے اسی لنگ بھی جاواں گے. بول تو لنگ بھی جاواں گے تے پراں تے پیر بھی بے ادب بھی نہیں ہوواں گے جبریل امین دے. اللہ اکبر. پل سے گزارو آقا راہ گزر کو خبر نہ ہو جڑا گزرن والا ہے انہوں خبر بھی نہ ہوئے. پل سے